بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خوبصورت الفاظ گھن کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ آدن کے رشتیاں دی خوبصورتی ایک دوجے دی گال کو برداشت کرنے چ ہے۔ بے عیب انسان لبھن دی کوشش کرے سو تے کلے رہ ویسو۔ نمبر 2، دو چہرے انسان کو کدہیں نہیں بھول دے۔ ایک مشکل وچ ساتھ دیون والا، دوجا مشکل دے وچ چھوڑ ونجن والا۔ نمبر 3، کدہیں لذت واسطے گناہ نہ کرا ہے، کیونکہ لذت ختم تھی ویسی اور گناہ باقی رہ ویسی۔ کدہیں تکلیف دی وجہ تو نیکی نہ چھڑا ہے، کیونکہ تکلیف ختم تھی ویسی اور نیکی باقی رہ ویسی۔ نمبر 4، آسمان دے اتے اڑدے پرندیاں کول کہیں پوچھا، کیا تواکوں زمین تے ڈہن دا ڈر نہیں لگدا؟ انہاں کھل کے جواب دیتے کہ اساں انسان نہیں جو تھوڑی جی بلندی تے ون کے اکڑ ونجوں کہ ساڈی دید ساڈیاں نظراں زمین تے رہ ویندیاں۔ نمبر 5، ہمیشہ اپنے خالق کنے منگو، جو دے ویت رحمت نہ دے ویت حکمت۔ مخلوق کنے نہ منگو، دے ویت احسان نہ دے ویت شرمندگی۔ نمبر 6، لفظاں دے دند کانی ہوندے لیکن ایک کٹ گھندن، اگر ایک کٹ گھنن تو ول انہاں دے زخم ساری زندگی نہیں بھریندے۔ نمبر 7 دے اتے یہ سماعت فرماؤ، یہ گال ہمیشہ یاد رکھو، دنیا دی محبت نال رب نہیں ملدا، لیکن رب دی محبت نال دنیا آخرت دونہیں مل ویندیاں۔ اللہ سائیں ساکو خوبصورت الفاظ دے مطابق اپنی زندگی گزارن دی توفیق عطا فرماوے۔ آمین بجاہ النبی الامین۔